دو دن دا میلہ اے دو دن دی یاری، دو دن دا میلہ اے دو دن دی یاری، نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری، نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری، نبھاؤندا نہ یاری کوئی عمر ساری، اے دنیا نہ کر دی کسے نال وفاواں، اے دنیا نہ کر دی کسے نال وفاواں، اے نہیں ویکھ سکدی کسے سر تے چھاواں، اے نہیں ویکھ سکدی کسے سر تے چھاواں، کیوں اے دنیا فریبی نکمی نکاری، دو دن دا میلہ اے دو دن دی یاری، تے پلیاں جس کر نوں تو اس کر وچ آکے تو لانا اے ڈیرا، جس کر وچ جا کے تو لانا اے ڈیرا، جس کر وچ جا کے تیرے اوس کردہ نہ بوہا نہ باری، تیرے اوس کردہ نہ بوہا نہ باری، دو دن دا میلہ تے دو دن دی یاری، تے وچ قبر دے جد نکیراں نے آنا، وچ قبر دے جد نکیراں نے آنا، تے آکے تینوں پوچھنا پچھونا، تے آکے تینوں پوچھنا پچھونا، تے پھر کی ہوئے گا اٹھے آوے گی میرے مصطفیٰ دی سواری، جدہ جدہ یقین ہے نا حضور نے ساڑی قبر چونا ہے، بندہ ذرا محبت نہ بولے ذرا سبحان اللہ، اٹھے آوے گی میرے مصطفیٰ دی سواری، سارے ذرا میرے مل کے پڑھ لو، اٹھے آوے گی میرے مصطفیٰ دی سواری، دو دن دا میلہ تے دو دن دی یاری۔ حمد و صلاۃ و بعد نہایت واجب الاحترام مہمانان گرامی قدر بانیان محفل، آج دیئے نورانی روحانی وجدانی محفل پاک بسلسلہ احسال ثواب واسے انقاد پذیرے، میں دعا کرنا و رب العالمین جنہ مرحومہ واسے اس محفل پاک دا انقاد کیتا گیا، اللہ پاک انہ دی قبر تے لا تعداد رحمتان نزول فرمائی، اور ماشاءاللہ بہت ہی اچھا ساؤنڈ اپریٹ فرما رہے نے بھائی نعمت صاحب، حق باؤ سور سسٹم والے، آپ علماء کرام دینا بڑائی پیار کر دینے، اللہ پاک آپ دی اس کوشش و کاوش نے قبول فرمائے، اور جناب اجتماع بھائی محمد صغیر صاحب آپ نے حکم فرمایا، آپ دے حکم تے میں حاضر ہویا، میں دعا کرنا و رب العالمین منتظمین دا انتظام کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور رب العالمین منو حق سچ بیان کر کے تانو سن سنا کے اس تے عمل پیرا ہو کے دو میں جہان سوارن دی توفیق عطا فرمائے۔ میں وقت ان مروجہ خاتے رکھ دیا ہوں یا بلا تخیر تمہید اپنی گفتگو دا آغاز کرانگا۔ اللہ رب العزت نے قرآن کریم میں ارشاد فرمایا یسألونک ماذا ینفقون، اس آیت دا پہلے شان نزول سماعت فرماؤں، حضور تشریف فرمانے سے آبادی محفل سجیے، کتے جناب صدیق اکبر بیٹھے نے، کتے جناب عمر فاروق اعظم بیٹھے نے، کتے جناب عثمان غنی بیٹھے نے، کتے حضرت مولا علی بیٹھے نے، صحابہ دی محفل سجی، ایک صحابی آگیا سوال کر دے، سونیا اہل ایمان، سونیا رب نے منو بڑا مال عطا کیتا ہے، بڑی دولت عطا کیتی ہے، منو سمجھ نہیں ہوندا میں اپنا مال و دولت خرچ کتے کراں۔ ایس دور دے اندر ایک گل کہنا ہی بڑی اوکھی ہے کہ رب نے منو بڑا مال عطا کیتا ہے، عرب خرپتی بندہ بھی ہوئے نا، بندہ نو پچھے حالات کیسے چل دینے پہ کہے گا نہیں جی نہیں بس جی گزارا نہیں ہو رہا، ساڈا مشن بن چکے ہے دولت کمانا، لوگ کہندے نے بس مال ہونا چاہیے، لوگ اج اے نہیں ویکھدے حلال آ رہے کہ حرام آ رہے،
اتھے گل یاد رکھنا، جس بندے نے اپنی اولاد نو حلال کمائی کھوائی ہوئے گی او دی اولاد کدی بھی او دی نافرمان نہیں بنے گی۔ آج ساڑا مشن بن چکے ہیں مال و دولت کمانا۔ دیکھو نا حضور تشریف فرمان ہے، حضرت عبداللہ ابن عمر آپ روایت کر دینے، سرکار دی بارگاہ چکنا انصاری آ گیا، عرض کر دے نبی اللہ اہل ایمان وچوں سب تو زیادہ عقل مند کون انسان ہے؟ سرکار نے فرمایا سوال کرنے والے سن لے، او بندہ عقل مند ہے جڑا اپنی موت نو زیادہ تو زیادہ یاد کر دے تے اپنی قبر تے حشر دی بہترین تیاری کر دے۔ پھر صحابہ نے حضور دی بارگاہ سوال کیتا، صحابہ دے بھی سوال کرن تو صدقے جائیے، جدو بھی سوال کردے سن ایسا سوال کردے سن تے قیامت تک دے اون والے مسلمانہ واسے و مثل راہ بر جاندہ سی۔ صحابہ سوال کردے نے سونیا کیا کوئی ایسا عمل ہے وے جیڑا بندہ کرے تے بغیر شہید ہویا شہیداں وچوں اٹھایا جائے؟ سرکار نے فرمایا ہاں میرے صحابہ، اگر کوئی میرا امتی روزانہ روٹین دے نال اپنی موت دن وچ 20 مرتبہ یاد کردا ہے قیامت والے دن شہیداں وچ اٹھایا جائے گا۔ پر مسلمانوں آج سن غور کرنا چاہیے ہے کہ اسی کنی دفعہ موت نو یاد کرنے دن وچ 20 مرتبہ دے دور دی گل اسی ایک دفعہ نہیں کرتے۔ جنازے تے گلاں سنی دیاں لوگ کہندے نا جلدی کرو جلدی کرو جلدی کرو، اور جس چار پائی دے تیری روح قبض ہوندی ہے لوگ تے ڈر دے کئی دن اس چار پائی دے بیٹھ دے نہیں ہیں، کئی دن ڈر دے بیٹھ دے نہیں ہیں۔ پر مسلمانوں آج ویلا جے لوگ گلاں کردے جدوں مراں گے پھر ویکھی جائے گی، اور مرن تو بعد بھی کوئی ویکھن دیندا ہے؟ اکھاں کھلیاں ہون تے لوگ اکھاں بند کر دیندے۔ سب تو پہلے تیرا نام تیرے کو کھو لیا جاندا ہے، تیرے نام دی جگہ تے تیرا نام میت رکھ دیتا جاندا ہے۔ جس صابن دے نال تینوں غسل دتا جاندا ہے، کوئی صابن کوئی استعمال کرنا پسند نہیں کردا، سانو چاہیے اسی اپنی آخرت دی تیاری کر لئیے۔ بزرگان دین فرماندے نے جدو تو دنیا تے آیا سا نا تے تو رو رہا سا ہر بندہ خوش سی، جدو بچہ پیدا ہوندہ ہے بچہ روندہ ہے گھر والے خوشی مناؤندے نے۔ آپ فرماندے جو تو دنیا تے آیا سا نا تو رو رہا سا ہر بندہ خوش سی، دنیا تے رہ کے میرے نبی نال ایسا پیار کر ایسی محبت کر جدو تو دنیا تو جامے تیرے چہرے تے مسکراہٹ ہوئے تے آہر آکش کبار ہوئے۔ خدا دی عزت دی قسمیں مرندہ بھی مزہ آ جائے گا تے جیندہ بھی مزہ آ جائے گا۔ پر مسلمان وجہ سانو پرواہ نہیں ہے، یہ دنیا فانی جڑا اس دنیا تے آیا ہے انہیں ایک نہ ایک دنیا نو چھنڈ کے جانا ہے۔ سدا نہ باغاں وچ بلبل بولے تے سدا نہ باغ بہار آرام، سدا نہ ماپے تے نائے حسین جوانی تے سدا نہ صحبت یار آرام، کسے نال وفا نہیں کیتی اس دنیا میں اعتباری، ایتھے کسے دے پیر نہیں لگے سب ٹر گئے وارو وار حضرت دی بکار آؤ مسلمانوں بات دن نکل گئی مرد کرنا سا پیا صحابہ تشریف فرمانے اس زمانے والے اس صحابہ دی محفل سجی ہے، اس محفل دیاں شانہ میں کی بیان کران جس محفل وچ بیٹھن والے میرے نبی دے یار نے، اس محفل دیاں شانہ میں کی بیان کران کتے جناب سیدنا صدیق اکبر بیٹھے نے، کتے جناب عمر فاروق اعظم بیٹھے نے، میں تے ہوئی کہہ سکنا وا کتنے حسین تیری محفل کے نظارے ہوں گے جب تیرے پاس تیرے یار پیارے ہوں گے، جس وقت تے خدمت میں ان کی ابو بکر عمر عثمان علی، اس وقت رسول اکرم کے دربار کا عالم کیا ہوگا، اور ہر کوئی فدا ہے بن دیکھے یارو دیدار کا عالم کیا ہوگا۔
حضور تشریف فرمانے صحابی سوال کرتے سونے رب نے بڑا مال عطا کیتا ہے بڑی دولت عطا کیتی ہے مینوں سمجھ نہیں آندا اپنا مال و دولت خرچ کتے کراں اجے میرے آقا بولے نہیں تے جبریل قرآن لے کے آ گئے نے توجہ فرمانا ذرا میرے الفاظ آیا نہ کرے اج کوئی دنیا دا مولوی بولے تے تقریر بندی ہے اج کوئی دنیا دا مفتی بولے تے تقریر بندی ہے جدوں آمینہ دے لال بولن قرآن بندا ہی حدیث بندی ہے جبریل قرآن لے کے آ گئے نے یسالونک ماذا ينفقون قل ما انفقتم من خیر فللوالدین سونے محبوبہ جن لوگ تواڈی بارگاہ جا کے سوال کر دینے اسی اپنا مال خرچ کتے کریے ماذا ينفقون سونے اسی اپنا مال خرچ کتے کریے قل ما انفقتم سونے محبوبہ تسی انہاں لوگاں نو فرما دیو تواڈا سب تو بہتر او مال ہے جڑا مال تواڈے والدین تے خرچ ہو جاوے او مسلمانوں قرآن کریم دا اگلا مقام پڑھ کے ویکھو رب العالمین نے قرآن کریم اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا فرمایا جدو تواڈے رب دا حکم آ جائے تسی اپنے رب دا حکم مننا ہے اللہ تعبدو الا ایاہ فرمایا اللہ تو سوائے کسی دی عبادت نہیں کرنی وبالوالدین احسانا تے اپنے والدین دی خدمت کرنی ہے اگر رب العالمین نے فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فرمایا اگر انہاں دوواں وچوں ایک یا دوویں بڑھاپے دی عمر وچ پہنچ جاون انہاں اگے اف وی نہیں کرنی تے رب نے پھر کلام کرن دا وی طریقہ دسیا یا اللہ پھر کیسے نہ گفتگو کرنی ہے فرمایا وقل لهما قولا کریما انہاں دے نال بڑے ہی نرمی والے لہجے نال گفتگو کرنی ہے اگر رب العالمین نے فرمایا واخفض لهما جناح الذل من الرحمہ فرمایا جدو تیرے ماں تے باپ دوویں بڑھاپے دی عمر وچ پہنچ جاون پھر تو اپنے دوویں بازو انہاں واسطے بچھا کے رکھنے ہاں تے انہاں واسطے پھر تو دعا بھی کرنی ہے اور رب نے اتنے قید نہیں لگائی اگر تیرے ماں پہ دنیا دے تو پھر دعاواں کر اگر دنیا تو چلے گئے نے پھر نہ دعاواں کری بلکہ رب نے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا رب نے اعلان کر کے فرمایا لوگو جدو تیرے ماں پہ دنیا تے سن او تو بھی دعاواں کریا کر جدو دنیا تو چلے گئے نے پھر انہاں نو تیریاں دعاواں دی بہت ہی لوڑ ہے پھر انہاں واسطے اور زیادہ دعاواں کریا کر آؤ مسلمانوں حدیث پاک بھی سماعت فرماؤ وعن عبداللہ ابن مسعود قال سألت النبي صلى الله عليه وسلم أي الأعمال أحب إلى الله قال صلاة لوقته قلت ثم أي قال بر الوالدين قلت ثم أي قال الجهاد في سبيل الله جناب عبداللہ ابن مسعود آپ روایت کر دینے سرکار دی بارگاہ سے آپ سوال کر دینے سونے کیڑا ایسا عمل ہے جنہیں رب نو بڑا چنگا لگدا ہے سرکار نے فرمایا قال صلاۃ لوقتہ نماز اپنے ٹائم تے ادا کیتی جاوے اے عمل رب نو بڑا چنگا لگدا ہے سے آپ عرض کر دینے سونے قلت ثم عین سونے اس تو بعد کیڑا عمل ہے میرے نبی نے فرمایا قال بر الوالدین محبت نہ بولو سبحان اللہ پھر والدین نال نیکی کیتی جاوے انہاں دی خدمت کیتی جاوے انہاں نال اچھا سلوک اگر رب العالمین نے فرمایا اسے عبرت کر دینے سونے قلت ثم عین سونے اس تو بعد کیڑا عمل ہے میرے آقا نے فرمایا قال الجہاد فی سبیل اللہ پھر اللہ دی راہ تے جہاد کیتا جاوے مسلمانوں توجہ فرمانا ذرا میرے آقا نے ماں باپ دی خدمت کرن دا حکم دیتا بلکہ میرے آقا کر کے دسی حضور منبر تے جلوہ افروز نے میرے آقا مسلمان منبر تے جلوہ افروز نے میرے آقا نے منظر ویکھیا ساری مسجد نبوی شریف صحابہ دے نال بھری ہوئی ہے جس ویلے میرے آقا
کا منظر ویکھیا حضور دی اکھاں چوں آنسو جاری ہو گئے نے میرے آقا لمبی سانس لیتی سرکار دی اکھاں چوں آنسو جاری ہو گئے نے صحابہ عرض کردے نے سونیا کی ہویا ہے اکھاں چوں آنسو کیوں آئے نے میرے آقا فرمایا اے میرے صحابہ اج مینوں اپنی ماں سیدہ آمینہ یاد آ گئیاں نے میری ماں دنیا تے حیات ہوندی ویکھدی میری ماں ویکھدی رب نے میرے پتر نوں کتنا مقام عطا کیتا ہے میری ماں ویکھ کے کتنا خوش ہوندی اج مینوں اپنی ماں یاد آ گئی ہے میرے آقا فرمایا صحابہ سن لو اگر میری ماں دنیا تے حیات ہوندی میں عشاء دی نماز پڑھدا ہوندا 2 رکعتاں پڑھنیاں ہوندیاں 2 پڑھ لیاں ہوندیاں میری ماں مینوں آواز دیندی یا محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمایا میرے صحابہ میں نماز چھڈ دینی سی اپنی ماں جی دی بارگاہ وچ حاضر ہو کے عرض کرنا سی لبیک یا امی ماں جی میں حاضر ہوں پر مسلمانوں انہاں دا احساس ادوں ہوندا ہے جدوں ماپے دنیا تو چلے جاندے نے جدوں ماواں دنیا تو چلیاں جاندیاں نے اے ادوں پتہ لگدا جے بہ کے پت تیرا تیری قبر تے روندا اٹھ مائیں کار چلیے بہ کے پت تیرا تیری قبر تے روندا اٹھ مائیں کار چلیے ہن تیرے بنا مینوں چین نہیں آندا اٹھ مائیں کار چلیے موڑے مکھ نے تھو کیڑی گلوں مائنی اینی چھیتی قبراں چ ڈیرے کانوں لائے نی موڑے مکھ نے تھو کیڑی گلوں مائنی اینی چھیتی قبراں چ ڈیرے کانوں لائے نی ان پت کہہ کے کوئی سینے نہیں لوندا اٹھ مائیں کار چلیے بہ کے پت تیرا تیری قبر تے روندا اٹھ مائیں کار چلیے دکھ سکھ چل کے دے اماں مینوں پالیا ہویا میں جوان تے تو قبراں چ ڈیرا لا لیا دکھ سکھ چل کے دے ماں مینوں پالیا ہویا میں جوان تے تو قبراں نوں ڈیرا لا لیا ہاتھ جوڑ جوڑ پتر تیرا روندا اٹھ مائیں کار چلیے اے مسلمان ادو پتہ لگتا جی جب ماما دنیا تو چلیاں جاندیاں نے میرے آقا نے ماں باپ کی خدمت کرنے کا حکم دیتا میرے آقا نے فرمایا کر لو خدمت ماں دی کعبہ جس نے ویکھنا ہووے وہ تک لے صورت ماں دی تے چھان کر ماننیا ماں دے سائے وچ رہ کے جی لیا کر مزہ حوضے کوثر دا کہ چکھنائی پیر ماں دے تو کے پی لیا کر مسلمانوں آخری بات پیش کرنا واپیام اور صبح دی اجازت مسلمانوں حضرت خواجہ معین الدین چشتی سنجری رحمت اللہ علیہ آپ مسلمانوں طواف کعبہ کر دینے پہ غیب وچوں آوازاں آ رہی نے لا لبیک لا لبیک لا لبیک اسی تیری حاضری قبول نہیں کر دیں اسی تیرا اتھے ہونا قبول نہیں کر دیں آپ نے تلاش شروع کی تھی ہے کیڑا بندہ ہے طواف کعبہ اندر خلل ڈالن والا آپ نے ویکھیا ایک بندہ جدو لبیک آخدا ہے اودو غیب وچوں لا لبیک دی آواز ہوندی ہے اسی تیری حاضری قبول نہیں کردے آپ نے فرمایا اے طواف کعبہ کرنے والے ٹھہر جا او کیڑا گناہ کر کے آیا ہے خانے کعبے دی شان و عظمت نو ویکھ
تے सही केड़ी जगह है जिथे बंदा पहली निगाह डाले गुनाहां तो इस तरह पाक हो जाता है जिवें अज दुनिया ते आया है वो केड़ा गुनाह कीता ही रब तेरी इत्थे भी आके हाज़री कबूल नहीं करदा पिया कहंदा बाबा जी की दसां मैं मां दा बेअदब हां मैं मां दा गुस्ताख हां पर मैं की गुस्ताखी कीती हूं कहंदा बाबा जी रोज़ियां दा महीना सी मेरे सारे घर वाले रोज़ा रखिया सी मैं रोज़ा नहीं सी रखिया मैं सुबह भुखा प्यासा घरों निकलिया वां असर दा वेला होया है अफ्तारी दा टाइम होया है मैं घर आ गया वां मेरी मां तंदूर दी अग ते रोटियां लगा रही सी अपनी मां नूं कहा मां रोटी दे दे मां कहन लगी बेशर्मा सबर कर जा जिन्ना रोज़ा रखिया होया है उन्हां नूं अफ्तारी कर लैण दे जेड़ा बचेगा तू खा ले कहंदा बाबा जी अपनी मां दे अल्फाज मेरे को बर्दाश्त नहीं होए मेरे ते जवानी दा गलबा सी मेरी जवानी ने जोश मारिया मैं गुस्सा खा के उठिया अपनी मां दे मुंह ते थप्पड़ मारिया मेरी मां जलदे होए तंदूर दी अग अंदर डिग पई मेरी मां दे हाथ भी सड़ गए मेरी मां दे पैर भी सड़ गए पर मैं दफा हो जाए तू ओ मरदूता दफा हो जाए तू मां नूं तंदूर दी अग में सुट के आके इत्थे आके तवाफे काबा करने पिया जा जा के मां नूं राजी करके आ कहंदा बाबा जी बड़ी बड़ी माफियां मंगियां ने पर मां माफ नहीं करदी पर मैं चिल्लाना होवे ते मामा दे दिल नरम गुलाबों एक कद करन कबूल जुदाई ए पुत्रां दे सब ऐब छुपावन ना सुरन कदे बुराई ते कर दे मन कुर्बान खजाने ते कर लैन कबूल गदाई आज़म ओहो बड़ा मुनकर जिन्हें मां दी कदर ना पाई हुण मुसलमान अद्धी रात का टाइम दौड़ता है जाके दरवाजा खड़काउंदा है अज भी मुसलमानों मां जिंदा होवे ते जाके दरवाजा खड़काउण दी लोड़ नहीं पैंदी मां पुत्र दियां पैरां दी आवाज सुन के दरवाजा खोल देंदी है मैं सदके जावां मेरा पुत्र आया जे अज मुसलमानों पुत्र लेट हो जावे अगर मापे जिंदा होवन ते दोवें एक दूसरे दे मुंह वल वेंदे ने नाले कहंदे ने वेख ला कितना टाइम हो गया अजे तक आया नहीं अजे तक आया नहीं हूं जो मावा टुर जांदियां ने जो बाप टुर जांदा है फिर बाहर खड़े होके लम्मे लम्मे दरवाजे खड़काने पैंदे ने लम्मियां लम्मियां पैना देनियां पैंदियां ने और जिन्हां दियां मावां कोई नहीं उन्हां नूं पुछो अगे रमजान आने वाला है वो कदी मां दी हाथ दी सहरी याद करके रोणगे कदी मां दे हाथ दी अफ्तारी याद करके रोणगे कोई खुशी दा वेला आवे ते मापे याद आउंदे ने कोई गमी दा वेला आवे ते मापे याद आउंदे ने मां ते बाप जे ए नेमत दोवें यारो जगदा मिठा मेवा जिसने जन्नत दे विच जाना कर लो इन्हां दी सेवा ते एहो दुआए मेरे आ मौला न मरन किसे दियां मावा एहो दुआए मेरे आ मौला न मरन किसे दियां मावा मां दे पैरां थले जन्नत ते मावा ठंडियां छावां ते याद करके मां यूसुफ ओ देखो बुक बुक रोए दिल दे दर्द सुनावा सारे जे कदी मां सामने होवे उदों पता लगता जे जो मावा टुर जांदियां ने अद्धी रात का टाइम है जाके दरवाजा खड़काउंदा है आवाज आई कौन मां जी तुहाडा पुत्र आया वा फरमाया पुत्र अगे भी बड़ी बड़ी आना है कदी इन्नी मुहब्बत नाल पुकारिया नहीं हूं मां अज मैं किसी मसीत विचों नहीं आया अज मैं किसी बाजार विचों नहीं आया मैनू बैतुल्ला शरीफ चो धक्के मार के कर दिता गया मां दरवाजा खोल मैं तेरे को माफी मंगनी है पुत्रा अगे भी बड़ी बड़ी आना है पुत्रा अगे भी बड़ी बड़ी आना है कदी इन्नी मुहब्बत ना पुकारिया नहीं हूं मां अज मैनू खाना काबा तो धक्के मार के कर दिता गया मां दरवाजा खोल मैं तेरे को माफी मंगनी है मां कहने लगी बेटा किस तरह दरवाजा खोलना हाथ भी सड़ गए ने मां चल के ते आ पुत्रा चल के किस तरह आवा पैर भी सड़ गए ने
ماں اگر تو دروازہ نہ کھولیا میں دروازے دی دلیس سے ٹکرا مار کے اپنی جان دے دیاں گا۔ پتر نے پہلی ٹکر ماری ہے، بڈھی ماں دا کلیجہ پھٹ گیا، پتر نے دوسری ٹکر ماری ہے، بڈھی ماں منجی تو زمین تے آئی ہے، کہندی ہے پترا میں صدقے جاواں، ہن ٹکر نہ ماری میں آ رہی ہوں، ہن ٹکر نہ ماری میں آ رہی ہوں۔ بڈھی ماں گوڈیاں دے سارے چلدی ہوئی آئی ہے، آگے اپنے جلے ہوئے ہتھاں دے نال دروازہ کھولیا ہے۔ پتر نے ماں دیاں قدماں تے لب رکھے نے، کہندا ہے ماں مینوں معاف کر دے، تینوں شہید کربلا دا واسطہ ہی، ماں مینوں معاف کر دے، تینوں سیدہ زہرا دی چادر دا واسطہ ہی۔ ماں کہن لگی پترا معاف کیتا، بار بار معاف کیتا، 1000 بار معاف کیتا، ہن ماں نوں راضی کر کے بیت اللہ شریف وال جان لگدا ہے۔ غیب وچوں آواز آئی، اے نوجواناں اپنے ماں باپ دے چہرے وال محبت نہ ویکھنا تیرا کم ہے، ایک مقبول حج دا ثواب عطا کرنا اے تیرے رب دا کم ہے۔ حضرت دی وقار سرکار دا فرمان ہے، بندہ ایک دفعہ محبت دے نال ماں باپ دے چہرے وال ویکھے تے رب مقبول حج دا ثواب عطا فرماوندا ہے۔ تے مسلمان جتھے ماں دی خدمت کر دے ہو باپ دی بھی خدمت کریا کرو۔ سرکار نے فرمایا ماں دی خدمت زیادہ کرنی ہے تے باپ دی نصیحت تے عمل کرنا ہے۔ تیری جنت ہے تیری ماں دے قدمہ تھلے ہے، تیری ماں دی جنت کتھے ہے؟ تیرا باپ راضی ہوئے گا تے تیری ماں جنت جائے گی۔ سرکار نے فرمایا لوگو جنہیں باپ نو ناراض کیتا انہیں رب نو ناراض کیتا، جنہیں باپ نو راضی کر لیا انہیں رحمان نو راضی کر لیا۔ دعا ہے کہ خالق کائنات رب العالمین میرا پڑھنا تو آڈا سننا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ وما علینا الا البلاغ المبین۔